کرو ابنا انا و ابنا اکم، میں اپنے پتر لے آنا، اپنے بیٹے لے آنا، تسی اپنے بیٹے لے آؤ۔ ونساء انا ونساء اکم، میں اپنی عورتاں لے کے آنا، تسی اپنی عورتاں لے آؤ۔ وانفسنا وانفسکم، میں اپنی جاناں لے کے آنا، تسی اپنی لے کے آؤ۔ ثم نبتہل، پھر کریں گے مبالہ۔ فنجعل لعنت اللہ علی الکاذبین، جھوٹے تے اللہ دی لعنت۔ آقا کریم علیہ السلام نو رب نے حکم دیتا، سرکار نے عیسائیاں نو چیلنج کر دیتا کہ میں اپنے بیٹے لے آنا، تسی اپنے لے آؤ، میں اپنی عورتاں لے آنا، تسی اپنیاں، میں اپنی جاناں لے آنا، تسی اپنی لے آؤ، تو مبالہ کر دیں۔ علماء تشریف فرما نے گل بڑی سمجھن والی ہے، نقطہ علمی ہے، لیکن میں اس انداز نال سمجھا دیاں گا کہ ہر بندے نو سمجھ آ جائے۔ جڑے صیغے استعمال ہوئے نا، ابناءنا و ابناءکم، اس صیغے نے جمع دے۔ تسی عام طور تے اردو پڑھن والے لوگ ایک واحد تے دو جمع، لیکن عربی وچ ایک واحد دو تثنیات، کم از کم تین تے جمع دا اطلاق ہے، تین تو تھلے جمع نہیں، تثنیہ ہے۔ ہن اتھے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو حکم ہویا کہ تسی فرماؤ میں اپنے بیٹے لے کے آنا، جمع دا صیغہ ہے، تے تسی بھی بیٹے لے کے آؤ، یہ بھی اگے مقابلے چ بھی جمع دا صیغہ، کم از کم 3 پتر ہونے چاہیے۔ ونساءنا، میں اپنی عورتاں لے کے آنا، تے کم از کم 3 عورتاں ہونیاں چاہیے۔ وانفسنا، اور میں اپنی جاناں لے کے آنا، کم از کم 3 جاناں ہونیاں چاہیے۔ لیکن میرے مصطفیٰ کریم علیہ السلام 2 پتر لے کے گئے، ایک عورت لے کے گئے، تے ایک جان دی صورت وچ علی نو لے کے گئے۔ سبحان اللہ، اچھی آواز نہ۔ مطلب کی ہے؟ مطلب اے وے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام انہوں نے فرمایا کہ لے آؤ تواڈے جتنے پتر ہیں، تواڈے سارے ایک پاسے، میرے کلے حسن تے حسین ایک پاسے، لے آؤ تواڈیاں جتنیاں جاناں، تواڈیاں ساریاں جاناں ایک پاسے، میرا کلا علی ایک پاسے، تواڈیاں جتنیاں عورتاں لے آؤ، تواڈیاں ساریاں عورتاں ایک پاسے، میری کلی فاطمہ ایک پاسے۔ اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دوویں شہزادے، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی لخت جگر، ملکہ فردوس بری، جناب سیدہ طیبہ طاہرہ اور حضرت مولا کائنات علی شیر خدا، یہ 4 ہستیاں اور 5ویں حضور علیہ السلام خود، کتنے ہو گئے؟ 5 تن پاک، 5 تن پاک۔ یہ مطلب یہ نہیں کہ باقی پاک نہیں، میرے نبی دا پورا گھرانہ پاک ہے۔ آیت تطہیر دا سیاق و سباق پڑھو، یہ نازل ہی حضور دی ازواج واسطے ہوئی۔ میرے نبی دا پورا گھرانہ، ساڈے بزرگاں تے سانوں یہ دسیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور، تیرا سب گھرانہ نور۔ اسی اعلیٰ حضرت دے منن والے ہیں تے سانوں پتہ ہے کہ میرے نبی دا پورا گھرانہ پاک ہے، 5 نو خصوصیت حاصل ہے۔ میرے نبی دا ہر یار حق کے 4 نو خصوصیت حاصل ہے۔ اور یہ 5 تن پاک جس وقت نجران دے عیسائیاں دے مقابلے چ نکل رہے ہیں، بڑی توجہ نال گل سننا۔ امام حسین دی عمر چھوٹی، نبی کریم علیہ السلام حضرت امام حسین نو چک لیا۔ حضرت امام حسن دی عمر بھی چھوٹی ہے، لیکن وہ ٹردے پھردے سن، انہوں دی انگلی پکڑ لی۔ حضرت فاطمہ نو فرمایا فاطمہ میرے پیچھے آ جا، تے مولا علی نو فرمایا کہ تسی فاطمہ دے پیچھے چلو۔ ہن یہ بھی قانون ہے، الرجال قوامون علی النساء، مرد عورت تے حاکم فوقیت رکھدا ہے، لیکن نبی علیہ السلام نے فرمایا علی تسی پیچھے۔ تے ہن علی ہوئے جڑا قرآن دا علم جاندا ہی نہیں، بلکہ پورے قرآن وچ ہر چیز دا علم، تے رب نے پورے قرآن دا علم فاتحہ چ بند کر دیتا، ساری فاتحہ دا علم بسم اللہ الرحمن الرحیم وچ بند کر دیتا، بسم اللہ دا سارا علم بسم اللہ دی با وچ بند کر دیتا، با دا سارا علم جڑا با دے تھلے نقطہ ہے اس نقطے وچ بند کر دیتا۔ تے کسی پوچھا علی یہ نقطہ کی ہے؟ فرمایا انا نقطہ اللاتی تحت البا، یہ جڑا با دے تھلے نقطہ، میں علی شیر خدا ہوں۔ یہ
یعنی جڑا خود اس بات دے تلے والا نقطہ ہوئے، قرآن دا علم تو سمجھدا تے جدے بارے چ حضور فرمایا ہے کہ انا مدینۃ العلم وعلی بابھا، میں علم دا شہر، علی دا دروازہ، تے پھر علی تو ود کے کون جاندا سی یہ مسئلہ؟ جان دے سن۔ تے پھر عرض کیتی یا رسول اللہ مینوں ایک قانون معلوم ہے کہ مرد عورت تے فوقیت رکھدا ہے، میں فاطمہ دے پیچھے چلنے دی حکمت دسو۔ اپنی رائے نہیں پیش کیتی، نبی علیہ السلام دی رائے نو تسلیم کر کے حکمت پوچھی۔ آقا میں پیچھے کیوں چلنا ہے؟ حضور علیہ السلام نے فرمایا کیونکہ میری فاطمہ دین اور اللہ دی توحید، او دی ناموس اور عزت دی خاطر اج گھر دی دہلیز تو پیر رکھنا باہر، میں نہیں چاہتا میری شہزادی دے پیر دا نقش بنے تے کسی غیر دی نگاہ اس نقش تے پوے۔ نبی علیہ السلام نے فرمایا اگے میں چلنا ہے، پیچھے فاطمہ چلے، اے علی فاطمہ دے پیچھے تو چلنا ہے، جتھے میرے پیر دا نقش بنے زمین تے اودے اتے فاطمہ پیر رکھے، تے جتھے فاطمہ دے پیر دا نقش بنے علی اودے اتے پیر تو رکھنا ہے، تاکہ فاطمہ دے پیر دا نقش تیرے میرے نقش دے وچ انج چھپ جائے کہ انسان تے انسان رہ گیا، تھلو زمین بھی ویکھن لگے نا نبی دا پیر نظر آئے، اتو آسمان ویکھن لگے علی دا پیر نظر آئے۔ آگی سمجھ؟ بجلی کاٹ دے تاں ساؤنڈ تھوڑا جا مشکل پیدا کر رہے، ایک باری کو سبحان اللہ۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی لخت جگر آپ دا پردہ، میرے اعلیٰ حضرت نے فرمایا جس کا آنچل نہ دیکھا ماہو مہر نے، اس ردائے نزاہت پہ لاکھوں سلام۔ اور اکثر ایک حدیث پاک بیان ہوندی ہے، اسی بھی کر دیں کہ جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا ٹرن پھرن وچ، اٹھن بیٹھن وچ، کھان پین وچ حضور علیہ السلام دی مشابہت رکھ دیا سن، تے جس کا آنچل نہ دیکھا ماہو مہر نے، او دے گھر دی گل باہر کیویں آئی؟ میں ویکھو نا کہ سورج بھی جنہ دا سامنا نہیں کردا، ایک گل ساڈے تک کیویں آئی ہے کہ حضور دی کاپی کر دیاں سن، ایک گل ساڈے تک پہنچی مومنہ دی ماں ام المومنین جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے توسل، یعنی ادھی راویہ ہوئے وہ بیان فرما رہی ہیں۔ اور پھر تقریباً فضائل اہل بیت جڑیاں احادیث نے نا 70% جڑی احادیث ہیں صرف اہل بیت دے فضائل تے، او دے راوی حضرت ابو ہریرہ نے۔ حضرت ابو ہریرہ او شخصیت نے جنہاں نو امیر المومنین فی الحدیث آکھیا جاتا ہے، تے کچھ جاواں تے فضائل بڑے بیان ہوندے ہیں، لیکن انہاں محفلاں وچ حضرت ابو ہریرہ اور حضرت عائشہ پاک تے تبرے کسے جاندے ہیں، بندہ انہاں نو پوچھے شرم کرو فضائل مندے ہو تے جنہاں بیان کیتیاں انہاں نو بھونک دے بھی ہو، یہ دو نمبری نہیں تے ہور کی؟ بھئی صرف فضائل مان لے تے جڑے فضائل بیان کرن والے انہاں ہستیاں نو تسلیم کیوں نہیں کرتے؟ یہ ساڑھے تک کہ ساریاں روایتوں انہوں دے فضائل دی احادیث پہنچی صحابہ دے رستے نالے، انہوں تو بڑا محب اہل بیت کون ہے؟ اسی تے 14 صدیاں بعد علماء کو سن کے خطیبہ کو سن کے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، آپ پڑھ لیا، سن لیا، سنا لیا، اسی مان گئے تے صحابہ تے سنے ہی حضور کو سی، جنہ حضور کو جنہ میرے کو سنیا وہ بڑے پکے ہوئے بیٹھے کہ اسی حضور دی اہل بیت نال مودت کر دیں، تے جنہ سنے ہی ڈائریکٹ سرکار کو۔ تسی سبحان اللہ نہیں آندی تانوں اگے آکھیا جزاک اللہ بھی کہہ سکتے، اچھا چلو جنوں جزاک اللہ نہیں آندی وہ بے شک ماشاء اللہ بھی آکھ سکتا، جنوں ماشاء اللہ نہیں آندی وہ انا للہ بھی آکھ سکتا، ہن جو دل لے آکھ لو۔ اللہ تو سلامت رکھے۔ اللہ نعرہ خلافت، نعرہ حیدری، مسلک حق اہل سنت و جماعت۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام میں گل عرض کر رہا سا، یہ 5 ہستیاں نجران دے عیسائیاں دے واسطے اللہ رب العزت دے حکم نال نکلے، 5 تن پاک۔ جس وقت نجران دا عیسائیاں دا جڑا وڈا پوپ سی نا، انہاں دا روحانی پیشوا، اس جدو انہاں ہستیاں نو ویکھیا تو اس پوچھیا بھئی
ਇਹਨਾਂ ਨਾਲ ਅਸਾਂ ਮੁਬਾਲਾ ਕਰਨਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਬਿਲਕੁਲ। ਉਸ ਆਖਿਆ ਫਿਰ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਉਂਝ ਹੀ ਹੱਥ ਖੜੇ ਕਰ ਲਈਏ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੁਬਾਲਾ ਨਾ ਕਰੀਏ। ਬਾਕੀਆਂ ਪੁੱਛਿਆ ਬਈ ਕਿਉਂ? ਉਸ ਆਖਿਆ ਜਿਹੜੇ ਚਿਹਰੇ ਮੈਂ ਵੇਖ ਰਿਹਾ ਨਾ, ਮੈਂ ਐਸੇ ਚਿਹਰੇ ਵੇਖ ਰਿਹਾ ਕਿ ਅਗਰ ਇਹਨਾਂ ਰੱਬ ਨੂੰ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਨਾ ਮੌਲਾ ਪਹਾੜ ਇੱਥੋਂ ਚਾ ਕੇ ਇੱਥੇ ਰੱਖ ਦੇ, ਤੇ ਰੱਬ ਪੁੱਛਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਤੁਸੀਂ ਪਹਾੜ ਦੀ ਜਾਤ ਚੇਂਜ ਕਿਉਂ ਕਰਵਾ ਰਹੇ ਹੋ। ਇਹਨਾਂ ਸਿਰਫ ਆਖਣਾ ਤੇ ਉਸ ਪਹਾੜ ਦੀ ਜਾਤ ਚੇਂਜ ਕਰ ਦੇਣੀ ਜੇ। ਤੇ ਜੇ ਇਹਨਾਂ ਸਾਡੇ ਖਿਲਾਫ ਦੁਆ ਕਰ ਦਿੱਤੀ ਨਾ ਤੇ قیامت تک روئے زمین تے ایک عیسائی بھی باقی نہیں بچے گا۔ پتہ لگا 5 تن پاک نو عیسائیاں دا وڈا مولوی من گیا سی، تے جڑے اج دے مولوی نوں انہاں نے بھی من جانا چاہیے انہاں ہستیاں نوں۔ اور پھر امام علی مقام امام حسین دین دی ناموس واسطے اللہ دی توحید واسطے نکلے۔ ایک تے اے پتہ لگ گیا حسین صرف 56 سال دی عمر وچ اسلام واسطے نہیں نکلے، بلکہ حسین تے بچپن واسطے ہی دین واسطے نکلے سن۔ اور پھر ساری زندگی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آل بیت اطہار دا اے فرد امام علی مقام امام حسین جدی شہادت دیاں خبراں بچپن تو مشہور سن، بچپن تو شہرت پکڑی ہوئی سی۔ آقا کریم علیہ السلام خود جدی شہادت بیان کر کے روئے بھی۔ او حسین اج کئی لوگ آکھ دیں جے پتہ سی تے پھر نبی نے تقدیر کیوں نہ بدلی؟ تسی آکھ دیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مدد طلب کر لیندے ہو، مولا علی کو نواسے دی تقدیر کیوں نہ بدلی؟ انہاں واسطے دعا کیوں نہ کیتی؟ میں بھی کھانا علماء موجود نے کہ میرے نبی حسین واسطے دعا کیتی سی، میرے آقا حسین واسطے دعا کیتی ہے۔ تے دعا کی کیتی؟ اللہم آت الحسین صبرم و اجرا، مولا حسین نو صبر بھی دے بھی، اے دے کیتے دا اینو اجر بھی دے۔ اور اے دو دعاواں مد نظر رکھو تے پھر پوری تاریخ نو تصور وچ لے آؤ۔ پہلے صبرا پھر اجرا، یا اللہ صبر بھی دیویں اجر بھی دیویں۔ اگر صبر ویکھیے تے تاریخ وچ حسین جیسا کوئی صابر دکھا کہ جدے سامنے 2 بھانجیاں دیاں گردناں قلم ہو رہی ہوں، جدے سامنے 4 بھتیجیاں دیاں لاشاں تڑپ رہی ہوں، جدے سامنے پتر تڑپ رہے ہوں، جدے سامنے 4 بھرا تڑپ رہے ہوں، پتریاں دیاں لاشاں پئیاں ہوں، جدے گھر وچ ایک جنازہ پیا ہوئے او دے سوگ دی کیفیت دا تانوں اندازہ ہے، تے جدے گھر 72 لاشیں پے ہوں تے متھے تے وڈ بھی نہ آئے، تے پھر قدم قدم تے صبر کر کے آکھے مولا تو لے کے راضی ہے میں دے کے راضی ہوں، تو کٹ کے راضی ہے میں کٹوا کے راضی ہوں۔ دسو پھر تاریخ چیڈا وڈا صابر کٹ کے دکھاؤ۔ او دی وجہ پیچھے حضور دی دعا ہے۔ تے اجر کی ملیا؟ اجر والی بھی دعا ہے۔ اجر اے ملیا کہ ہر کوئی عمل کردہ ہے اجر واسطے۔ تسی بھی مسجد چائے بیٹھے ہو اجر ملے گا، نمازاں پڑھ دیاں اجر ملے گا، روزے رکھ دیاں اجر ملے گا، زکوٰۃ خیرات اجر ملے گا۔ تے پھر اساں تے پہلے عمل کرنا تے اجر ملنا ہے۔ تے حسین عمل بعد وچ کیتا، جنتی جواناں دا سردار تے پہلے ہی بن گیا، اجر پہلے مل گیا۔ اے او ہستیاں کہ جنہاں اسلام دی خاطر لوڈاں نال پلن دے باوجود جدو دین دی گل آئی تے پھر اے نہ سوچیا کہ سان تے کدی تتی واہ نہیں سی لگی۔ دین دی عزت تو ناموس واسطے اپنی جاناں دے نذرانے پیش کرن والے، مگر نہ جس لاڈ اور ناز نال حسین پلیا سی۔ اگر حسین پاک دا بچپن ویکھیے نا، میرے مصطفیٰ کریم علیہ السلام مدینے دی گلی چو گزر رہے تے کچھ بچے کھیڑ رہے سن۔ مولوی عبدالمجید سودروی اہل حدیث نے لکھیا انہاں کھیڑ دے بچیاں وچوں میرے نبی علیہ السلام ایک بچے نو چک لیا، چک کے حضور دا متھا چوم کے بچے سینے لایا۔ صحابہ کرام عرض کی تھی آقا بچہ کون ہے؟ فرمایا یہ بچہ میرے حسین نال کل کھیل رہے ہیں۔ علامہ کاشفی نے لکھیا کہ حضور علیہ السلام نے اس بچے دے بارے فرمایا اے بچہ حسین پاک اگے اگے ٹردے سن، اے بچہ پیچھے پیچھے ٹردا سی، جتے حسین دا پیر لگدا سی اے بچہ مٹی چاک کے چوم کے ہتھاں تے رکھدا سی۔ تے سرکار فرمایا میرے غلاموں گواہ رہنا قیامت والے دن میں اس بچے دی بھی شفاعت کراں گا، اے دے ابے دی بھی شفاعت کراں گا۔ پیار کراں میں میرے ابا جی دی بھی شفاعت، پیار کرن عرفان صاحب، حسن باروی صاحب، علماء کرن ابا جی دی بھی شفاعت۔ تو پیار کرے بچہ یا تسی میں شفاعت ابا جی دی بھی۔
پتہ یہ لگا سرکار 14 صدیاں پہلے دس دیتا حسین نال پیار کردا ہی ہوئے جدا پیو چنگا ہوئے. سمجھ آ گئی؟ میرے بریلی دے امام نو پوچھنا دی ان ہستیاں دا مقام اور مرتبہ کی. سیدی اعلیٰ حضرت آپ فرماندے میں ملکہ فردوس بری سیدہ کائنات سلام اللہ علیہ آپ دے مزار تے حاضر ہویا نا. اعلیٰ حضرت فرماندے مزار تے حاضر ہویا میں کبھی کچھ خیرات منگاں گا عرض کراں گا لیکن ادب مانے ہویا میری جرت ہی نہ ہوئی کہ میرے منہ چوں کوئی گل نکلے. میں ملکہ کائنات دے مزار تے پہنچ کے میں چپ کر کے کھلو گیا. اعلیٰ حضرت فرماندے مجھ کو کیا منہ عرض کا لیکن فرشتوں نے کہا. میری پھر ترجمانی فرشتیاں کر دیتی میری عقیدت ویکھ کے. مجھ کو کیا منہ عرض کا میں کس منہ نال بولدا مجھ کو کیا منہ عرض کا لیکن فرشتوں نے کہا شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا. شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور. اے محبتہ ساڑھے اکابر نے سندسیاں. میرے پیر سیال غریب نواز حضرت شیخ الاسلام خواجہ محمد قمر الدین سیالوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ تشریف فرما سن. مریدین دا مجمع لگا ہے تے اچانک ایک نوجوان نہ آپ دے مجمع داخل ہویا. سر تے ٹوپی کوئی نہ داڑھی بھی کوئی نہ. وہ بندہ جو ہی اندر آیا نا تے پیر سیال کھڑے ہو گئے. جلدی نال جا کے اس جوان دے ہاتھ چوم کے نا اپنی مسند تے بٹھا دیتا تے شیخ الاسلام آپ سامنے بیٹھ گئے. مریدین ویکھن پتہ نہیں یہ چھوڑ کون ہے وقت دا امام جی دی اتنی عزت کر رہے ہیں. جدو وہ جوان جان لگا تے شیخ الاسلام دروازے تک چھوڑ کے آئے. واپس آئے مریداں پوچھے حضور کون سی جن اتنی عزت دیتی جے. فرمایا یہ سید زادہ سی. یہ سید زادہ آئی. اچھا پھر ایک آپ دا خاص خادم عرض کردہ حضور بانے سید سی نہ داڑھی نہ سر تے ٹوپی تسی وقت دے امام ہو میرے علی شاہ دے مرشد خانے دے گدی نشین ہو تسی بھی تے کوئی عام ہستی نہیں. اتنا احترام. ہن آپ کو پتہ سی بھی دی سمجھ وچ نہیں آنا علمی دلائل دیاں انہیں سمجھنا کوئی نہیں. آپ نے زمین تے لکھیا ابو لہب لکھ کے فرمایا اے کی لکھیا اسا کہ ابو لہب فرمایا دے تے جتی مار. اس جتی لا کے اتنے مار دی اتنے تھوک بھی دیتا. کافر دا نام ہے. پیر سیال قرآن پاک منگایا کڈی تبت یدا ابی لہب کڈ کے فرمایا جڑا کام اتنے کیتا یہ اتنے کر سکتا ہے. آدھا جی میرے تے پلے کھ نہیں رہنا جی میں اتنے کرا. فرمایا اتنے بھی ابو لہب اتنے بھی ابو لہب اتنے ڈھیل نہیں لائی اتنے آدھا میرے پلے کھ نہیں رہنا. آکھن لگا جی کیونکہ بھاویں نہ کافر دا ہے پر قرآن دے ذمہ نیچے نا قرآن دے ذمہ نیچے نہ ہوئے بھاویں نہ کافر دا ہوئے ادب لازم ہے. تے پیر سیال نے فرمایا یہی گل تینوں قمر الدین سمجھا رہے ہیں کہ بھاویں پتہ نہیں وہ عمل کردہ یا نہیں کردہ پر جدو بھی سید زادہ محمد کی آل دے ذمہ نیچے آ جائے ادب لازم ہو جانا. نسل رسول دا احترام حیا کسی عمل دی وجہ تو نہیں انہوں دے نسب دی وجہ تو ہے. کس وجہ تو بولو. سیدی اعلیٰ حضرت فتاوی رضویہ چ لکھیا کہ کوئی ایسا سید جدی بد مذہبی بد عقیدگی اگر حد کفر تک نہیں نہ پہنچی او دا ادب نہیں جائے گا. جب تک او دی بد عقیدگی حد کفر تک پہنچ گئی پھر او دا ادب جائے گا. کیونکہ سید دا احترام او دے نسب دی وجہ تو ہے خون رسول ہون دی وجہ تو. ایک بزرگ ابو محمد فاسی رحمت اللہ تعالیٰ علیہ مدینہ چ رہندے سن. وہ فرماندے کہ میں نا کچھ سادات سن مدینے انہاں دے بارے چ میرے دل وچ نا بغض سی تے بغض اس وجہ تو سی بھئی سنت تے عمل نہیں سن کردے. ایک رات میں ستا حضور علیہ السلام میرے خواب وچ تشریف لے آئے. آقا کریم علیہ السلام نے مینوں ویکھ کے فرمایا ابو محمد اج کل تو میری اولاد کے بارے چ بڑا بغض رکھدا ہے. میں عرض کیتی آقا میں کوئی ذاتی طور تے انہاں نال ایسا مسئلہ نہیں وہ تہاڈی سنت تے عمل نہیں کردے. آقا کریم نے فرمایا جے میری سنت تے عمل نہیں کردے نسب تے منقطع نہیں نہ ہویا ہے تے میری اولاد نہ آدن میں سویرے اٹھیا تے آقا کریم علیہ السلام دے خواب وچ آن دی وجہ تو جڑا میرے سینے چ انہاں دے بارے بغض سی وہ سارا بغض ختم ہو گیا. آج ساؤنڈ میرا گلا پھڑ رہا ہے بالکل یعنی جکڑ دیتا ہوں میرا سینہ. ایک بار کو سبحان اللہ. میرے مصطفیٰ کریم علیہ السلام ترمذی شریف دی حدیث ہے. آقا کریم علیہ السلام نے فرمایا
کہ میرے نال محبت کرو کس وجہ تو میں اللہ دا محبوب ہاں، اور میری اہل بیت نال محبت کرو کیونکہ وہ میری اہل بیت ہے، میرے نسب دی وجہ تو انہاں نال پیار کرو۔ تو اسی نبی علیہ السلام جس دی بھی عزت آقا کریم علیہ السلام دے اصحاب ہون، حضور علیہ السلام دی اولاد ہوئے، جدا بھی احترام نبی علیہ السلام دی وجہ تو، بولو کس وجہ تو؟ حضور علیہ السلام دی وجہ تو، نسبت رسول۔ اور اسی ویکھ لو ساڈی محبت اور عقیدت دا اندازہ اس گل تو لایا جا سکتا ہے کہ جیڑی سبزی حضور پسند کر لین اسی انہوں بھی کدو شریف آکھدے ہیں، پھر سوچو پھر اسی باقی نسبتاں نال کتنا پیار کر دے ہو۔ مولانا محمد اشرف علی تھانوی دیوبندی عالم، انہوں نے ایک واقعہ نقل کیتا امداد المشتاق دے اندر، ایک بزرگ گزرے نے مولانا قلندر علی دہلی دے اندر، برگاہ مصطفیٰ وچ اتنے مقبول سن کہ ہر روز بلا ناغا راتی ستیاں خواب وچ حضور دا دیدار کرتے سی۔ مولانا قلندر علی درس نظامی پڑھاندے سن، روزانہ سرکار دا دیدار کرنا خواب وچ۔ تھانوی صاحب نے لکھا ایک دن شاگرداں وچ ایک شاگرد نوں نہ تھپڑ ماریا کسی وجہ تو، رات کو ستے تے حضور خواب وچ نہیں آئے، اگلی رات آئی نبی علیہ السلام پھر خواب وچ نہیں، ایک بندہ جڑا روزانہ دیدار کر رہا ہے اچانک سرکار خواب وچ دیدار کروانا چھوڑ دیتا، پریشان ہو گئے بھی کی معاملہ ہو گیا کہ حضور ناراض ہو گئے۔ انہوں نے اپنے معاملات تے غور کیتا جڑے پچھلے سابقہ ایام گزرے سن، تے جدو غور کیتا تے خیال آئے یار میں سوائے اس گل دے کہ ایک طالب علم نو تھپڑ ماریا سی، اس تو علاوہ کوئی ایسی گل میری سمجھ نہیں آ رہی۔ طالب علم نو بلایا بھی انبیاء دے علوم دے وارث ہیں علماء، شاید حضور تا ناراض ہو گئے، بلا کے آکھیا پتر میں تینوں تھپڑ ماریا سی، اس گل دی میں تیرے کو معذرت کرنا۔ اس آکھیا استاد جی میرے دل ہی تے جی گل ہی کوئی نہیں۔ جدو اے سنیا تے سوچیا تے دل وچ گل تے پھر سرکار ناراض کیوں ہوئے؟ نال ہی انہوں پوچھیا پتر تو ہے کون؟ اس آکھیا جی میں سید ہوں۔ بس اتنی گل سنی تے قلندر علی صاحب سید دے قدم آئے، آکھن لگے تائیں میں آکھاں بھی یہ معاملہ انج کیوں ہوا؟ قدمہ تے ہاتھ رکھیا تو شاگرد سے اس آکھیا استاد جی کی کر رہے ہو، میں نو گناہ گار کر رہے؟ فرمایا نہیں جب تک شاہ جی تسا میں معاف نہیں نہ کرنا میں تواڈے قدماں تو ہاتھ نہیں چکنا۔ انہوں نے کہا جی اتنی تے گل نہیں۔ مولانا قلندر علی صاحب فرمان لگے تینوں کی پتہ گل کتنے تک پہنچ چکی، جب تک معاف نہیں کرو گے میں قدمہ تو ہاتھ نہیں چکنے۔ انہوں نے کہا جی استاد جی میں دل و جان تو اقرار کرنا، زبان تو اقرار کرنا، میں تو معاف کیتا۔ راتی ستے سرکار پھر نہ آئے، اخیر سوچیا کہ توڑ مدینے جا کے معافی منگیے، آقا دے روزے تے جائیے۔ تھانوی صاحب نے لکھیا کہ مولانا قلندر علی مدینے دا سفر کیتا، آقا دے روزے تے جا کے معافی منگا، کیونکہ اللہ دا قرآن بیان کر رہا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ ایک باری کو سبحان اللہ۔ آقا دے روزے تے جا کے معافی منگا، مدینہ شریف دا سفر کیتا، سرکار دے روزے تے آئے، آکے سلام عرض کیتا تے رو کے عرض کیتی اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے؟ آقا اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ گھر کس لیے ہے، یہ گھر کس لیے؟ آکے معافی منگی، آقا ہوتے میں توڑ آ گیا، مہربانی فرما دو۔ مولانا اشرف علی تھانوی نے لکھیا مدینے دے علماء تشریف لے آئے، قلندر علی انہاں دے نیڑے لگے، جا کے آکھیا
مینو مشورہ دو، میرے کولو غلطی ہو گئی، میں ایک سید نو تھپڑ ماریا، آقا ناراض ہو گئے، روزانہ مینو دیدار کراندے سن۔ اس دن تو بعد اج دا دن آ گیا، میں زیارت کو ماروں گا، کیونکہ ہجر تیرا جے پانی منگے، ہجر تیرا جے پانی منگے، خون نہ دے گیلا، جی کردہ تینو کول بٹھا کے میں درد پرانے چھیڑا۔ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، علماء اہل سنت۔ آکھن لگے علماء مینو مشورہ دیو سرکار کولوں کیویں معافی منگا۔ علماء مدینہ نے مشورہ دیتا، اے کلندر علی، تہجد دے وقت مدینے دی ایک مجذوبہ عورت آقا دے روزے تے آندی ہے، آ کے سرکار دی بارگاہ وچ سلام عقیدت پیش کر دیئے، اگر او تیری سفارش کر دے زہرا دے بابا جان تینوں معاف کر چھڈن گے۔ اور کلندر علی صاحب انتظار وچ بیٹھ گئے کہ رات دے وقت مجذوبہ آئے گی، رستے دا تعین ہویا فلاں رستے ہو آندی ہے۔ کلندر علی صاحب انتظار وچ بیٹھے، جدوں تہجد دا وقت آیا او بڈھی مائی آ گئی، مدینے دی مجذوبہ آ گئی، آ کے روضہ رسول دے سامنے کھلو کے سلام پیش کر دیے۔ کلندر علی نیڑے آئے، ہاتھ بن کے آکھیا، رو کے آکھیا، اما میری سفارش بھی کر، آقا مینوں معاف کر دے، میرے کولو غلطی ہو گئی، سید کولو معافی منگ لئی۔ ایک گل سن کے بی بی روضہ رسول تو نظرہ ہٹا کے مولوی کلندر علی ول ویکھیا، پھر روضہ رسول ول ویکھیا، پھر تبسم فرما کے بی بی نے آکھیا، لے کلندر علی موج کر، میں تیری سفارش کر دیتی ہے، آقا قبول بھی کر لئی، سرکار تینوں معاف بھی کر دیتا۔ مولوی صاحب پوچھیا، نالے اے پوچھ کے دسو کیا اج رات سرکار خواب وچ آن گئے؟ مائی آکھن لگی، اے خواب تے باتی گل ہے، لے ہونے ویکھ اکھاں دے سامنے او زہرا دا بابا موجود ہو۔ جدو مولانا کلندر علی سامنے ویکھیا سارے پردے ہٹ گئے، مصطفیٰ کریم نظراں دے سامنے۔ اور مینوں یہ دسو کلندر علی صاحب سید سمجھ کے تے نہیں سی ماریا، شاگرد سمجھ کے ماریا، تے جے شاگرد سمجھ کے بھی ماریا ہے تے پتہ بھی نہیں سید ہے تے نبی علیہ السلام ناراض ہو گئے، سرکار چہرہ پھیر لیا۔ جے کئی صدیاں تو بعد ہندوستان وچ استاد شاگرد سمجھ کے سید نو تھپڑ مار لوے تے سرکار مکھ پھیر لین، تے جنہ میرے نبی دی اولاد تے اسی صدی دے وچ جس صدی چ میرے نبی دا وصال ہو رہا ہے، انہاں دے سر کٹ کے نیزے دی نوک تے بلند کر کے شام دے بازاراں وچ جنہاں دے ہوٹنگ کیتی، بیبیاں پردہ دار بیبیاں تے آوازاں دسیاں گئیاں، ذرا سوچنا میرے نبی انہاں تے کتنے ناراض ہوں۔ اج کئی لوگ آدھے یزید دا تے قصور ہی کوئی نہیں سی، پوچھا جائے کیوں قصور نہیں، آدھے ہو تے شام وچ سی، میں کہا تھر پارکر وچ بچے پیاس نال مر جان تے شہباز شریف دا وقت کیڑا قصور ہے؟ آدھے جی حکومت ویکھو جی نوٹس نہیں لے رہی، تے جے تواڈے تھر پارکر وچ پیاس نال بچے مر جان تے قصوروار وفاقی حکومت ہے، تے جے فرات دے کنارے نبی دا پورا خانوادہ پیاسیاں شہید ہو جائے، یزید دا قصور ہی کوئی نہیں۔ بریلی دے امام دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان لکھے، کس شکی کی ہے حکومت، ہائے کیا اندھیر ہے، دن دہاڑے لٹ رہا ہے کارواں اہل بیت۔ جنہ سارا خانوادہ ہی شہید کر دیتا اور 36 علاقے دی فوج جمع کیتی یزید نے، 36 علاقے دی فوج۔ عمر بن سعد بھی رہ تو منگوایا گیا، عبید اللہ بن زیاد بصرہ تو منگوایا گیا، دیگر علاقے دے جتھوں جتھوں لوگ منگوائے گئے فوج، انہاں دی قیادت وچ پورے سپاہی بلوائے گئے،
36 علاقے دی فوج 22,000 30,000 40,000 2 لاکھ تک دی روایات ملدی ہیں. حسین دے نال کتنے سن؟ صرف 72. ہزارہ لوگ جمع ہو کے حسین دے خلاف پلاننگ کر رہے ہیں حملہ کیویں کرنا ہے. وہ لکھاں ہزاراں کٹھے ہو کے سوچ رہے ہیں علی دے پتر دا مقابلہ کنج کرنا. تے علی دے پتر دا حوصلہ ویکھو، 9 تے 10 دی درمیانی رات بہتراں نوں بہا کے تے ڈیوا بجھا کے آدا ہے جڑا جڑا جانا چاہندا اندھیرے ہی ٹر جائے. فرمایا لڑن نہیں آئے، اتنے لڑائی دا ماحول پیدا ہو گیا، جڑا جانا چاہندا چلا جائے، میں راضی. تھوڑی دیر ڈیوا بجھا کے رکھیا، پورا موقع دیتا کہ کوئی چلا جائے. جدو ڈیوا بالیا تو ایک بچہ بھی نہیں سی اٹھیا. میرے امام پاک نے فرمایا گے کیوں نہیں؟ حضرت حبیب ابن مظاہر صحابی رسول عرض کیتی اے حسین ابن علی، ایک واری نہیں 1000 واری ڈیوا بال کے بجھا، پھر بجھا وقت بال، پھر بجھا پھر بال. اسی آئے تیرے نال، اساں جانا بھی تیرے نال ہے. اگر اساں دے کول تلواراں نہ ہوئیاں اسی پتھراں نال لڑاں گے، یزیدیاں دا مقابلہ کراں گے. پھر حسین بولے، فرمایا میرا ساتھ دین والے ہو، پھر میں بھی وعدہ کرنا کل بروز قیامت ادوں تک جنت پیر نہیں رکھاں گا جب تک تواڈے ساریاں دا بیڑا پار نہ کروا. پھر میں میری بھی لجپالی ویکھیا جی کہ جے تسی آئے میرے نال ہو، جانا میرے نال ہے، تے میں بھی حشر دے میدان جتھے میں ہوواں گا اتھے تسی ہو. ہن میرے امام پاک کربلا دے میدان تشریف لے آئے، پانی بند کر دیتا گیا. 7 محرم نو پانی بند، 10ویں تک پانی بند رہا. لیکن نہ سادات نے کوئی نماز چھڈی، نہ قرآن دی تلاوت چھڈی. تاریخ والیاں نے لکھیا ایک جن امام حسین دی بارگاہ حاضر ہویا، اس آکھیا اے حسین، سلیمان علیہ السلام دا امتی جن اے دعویٰ کردا ہے کہ ملکہ بلقیس دا تخت جڑا 2 مہینے دی مسافت تے پیا، آن جان تے 2 مہینے لگدے، وہ آدھا تواڈے اٹھن بیٹھن تو پہلے لے آواں گا. اے طاقت رب نے اس جن نو سلیمان دے صدقے دتی سی. تے میں تے تواڈے نانے دا امتی جن ہاں، جے اجازت تسی دیو تے میں فرات نو موڑا دے کے پانی دا رخ تواڈے خیمے وال موڑ دیں. میرے امام پاک نے فرمایا تینوں طاقت کیویں لبھی ہو سکے تیرے نانے دے صدقے. تے حسین پاک فرمایا تو میرے نانے دا نوکر ہو کے ایڈی پاور رکھدا، میں تو اس نبی دا دوترا ہوں. کیا میں چاہواں تے پانی نہیں آ سکتا؟ میں ایک مثال عرض کردا. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری عطائے رسول فی الہند جنہاں نے اس خطے چ اسلام پھیلایا، آپ جدو تشریف لے آئے آپ دا پانی بند ہویا تے آپ حسینی سید ہیں. پانی بند ہو گیا، خادم نو آکھیا لوٹا لے جا رکھ کے پانی نو آکھ اگے اسی آندے سا حسین دا پتر آدھے اج تو آ، تے سارے دا سارا انا ساگر دا پانی لوٹے دے وچ آ. ہن جے حسین دا پتر منگوا سکدا ہے، حسین واسطے کی اہمیت رکھدا سی یہ کام؟ تے کوئی آکھے بھئی انہاں پھر منگوایا تے حسین منگوایا کیوں نہیں؟ او دی وجہ اے وے کہ دوویں آئے دین واسطے سن. فرق اے وے حسین دین بچان آئے سن، خواجہ معین الدین دین پھیلان آئے سن. دین پھیلانا ہوئے تے کرامت دی ضرورت ہوندی، دین بچانا ہوئے تے استقامت دی ضرورت ہوندی. وگرنہ موسیٰ علیہ السلام دا ڈنڈا پتھر تے لگے تے فن فجرت من حسنت عشرت عینا، پتھر 12 چشمے جاری ہو جان. بھلا تسی سوٹا مار کے پانی کٹ کے وکھاؤ. جے ڈنڈے تے ہی کمال ہے تے ڈنڈے تے تواڈے کول بھی ہیں، تے جے پانی نہ نکلے تے میں تانوں آکھاں گا کیوں نہیں نکلے، تسی آکھو گے اس سوٹے دی نسبت موسیٰ نال سی. تے جس ڈنڈے دا تعلق موسیٰ نال ہوے او وٹے تے لگے تے لکھاں بندیاں واسطے پانی دا اہتمام کر دے، تے حسین دی نسبت تے کلیم اللہ نال نہیں حبیب اللہ نال ہے. جس جمدیاں میرے نبی دیاں لعاباں چوسیاں، جدیاں رگاں وچ حیدری خون، جس دودھ پیتا زارا پاک دا، نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا. بشر کا ناز نبوت کا نور عین بنا.
بشر کا ناز نبوت کا نور عین بنا، علی کا خون لعاب رسول شیر بطول، ملے یتیم عناصر کو پھر حسین بنا۔ کیا دے سبحان اللہ، اور اچھی وانگلہ کو سبحان اللہ۔ جدیاں رگا بچ حیدری خون، دودھ پیتا سارا پاک دا، لعاباں چوسیاں مدینے دے تاجدار دیا، اور جس میرے نبی دے موڑیاں تے بیٹھ کے مدینے دی گلیاں دی سیر کی تھی، آج اس حسین دا پانی بن 10 محرم دی فجر آئی، نماز با جماعت ادا کی تھی، پھر جدو عمر بن سعد 22,000 کا لشکر لے کے میرے امام دے سامنے آیا، 35 افراد میرے امام نال اس وقت موجود ہیں، انہاں 35 تلواراں چکیاں، 22,000 کا لشکر اگے لا کے بجا چھڑیا، اتنے تک عمر بن سعد للکاریا، اے حسین اور تیرا وقت اخیر، میرے امام نے 3 شرطاں پیش کی دیا، جدو 3 شرطاں پیش کی دیا، اور بن یزید الریاحی جڑا حسین پاک دے خلاف عمر بن سعد دے لشکر نال آیا، 1000 فوج دا سپاہ سالار سی، اس شرطاں سن کے آکھیا اے عمر ایک کوئی ایسیاں شرطاں نہیں جڑیاں ٹھکرا دیا جان، اگو ابن صاحب نے آکھیا تو اپنا کام کر، جس کام دی تنخواہ لینا وگرنہ نمک حرامی نہ کر، اگو ہو راکدہ اے نمک حرامی کیویں، اے ساری دنیا تے حسین دے نانے دا صدقہ کھانی۔ اللہ اے ساری دنیا یا حسن یا حسین، اور نے آکھیا ساری دنیا حسین دے نانے دا صدقہ کھاندی ہے، اگر صرف تہاڈا مشن یہی ہے کہ مارنا ہی مارنا، پھر میں فیصلہ کراں گا، کیونکہ مرن تو بعد قبر وچ حسین دے نانا جان آنا، حشر دے میدان وچ بھی تاج شفاعت انہاں دے سر تے ہوے گا، لہذا میں غداری نبی دے خاندان نال نہیں کر سکتا۔ ہن اور درمیان وچ کھلوتا ہے، ایک پاسے یزیدی لشکر، دوسرے پاسے حسینی لشکر، انہاں کیا فیصلہ کر، آدھا کی فیصلہ کرا، تواڈے ول ویکھا جہنم دی بو آندی ہے، حسین ول ویکھا جنت دی خوشبو آندی ہے، اور ٹر کے سدھا میرے امام دے قدمہ وچ یہ نعرہ ہرکا تھا، یہ نعرہ ہرکا تھا، جس وقت فوج شام سے نکلا کہ دیکھو یوں نکلتے ہیں جہنم سے خدا والے، ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے، حقیقت میں خدا ان کا اور یہ تھے خدا والے، حقیقت میں خدا ان کا تھا اور یہ تھے خدا والے۔ چند لمحے پہلے یزیدی نال ہی حسینی ہو گئے، اتنا وقت لگا کہ جنتیاں دی صافے چاہ کھلوتا، پھر ظلم دی اندھیری چلی، جب تک یہ سارے جانثار 51 جانثار زندہ رہے، اتنے تک خاندان نبوت دے کسی فرد دے نیڑے نہ کسی موزی کو نہیں لگن دیتا۔ اے 51 افراد شہید ہوئے، پھر خاندان نبوت دے چشم و چراغ اپنا تن من دھن نانے دے دین تے قربان کرن واسطے آندے، کدھر علی اکبر دی لاش تڑپ دی، کدھر قاسم دی جوانی لٹ رہی، کدھر عباس دے بازو کٹ رہے، کدھر
قاسم بن حسن، کدھر ابو بکر بن حسن، کدھر عمر بن حسن، کدھر عبداللہ بن علی، کدھر جعفر بن علی، کدھر عباس بن علی، کدھر عثمان بن علی۔ صرف سنیاں دسنا ہے بھئی، صرف قاسم بن حسن ہی نہیں شہید ہوئے، ابو بکر بن حسن بھی شہید ہوئے۔ امام حسن دا پتر ہے ابو بکر، امام حسن دا پتر ہے عمر۔ بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ یہ صرف حسن دسنا ہے، کیونکہ یہ شہادتاں اگر باقی بھی بیان کرنا تو وقت پتہ لگتا ہے کہ خاندان نبوت خلفائے ثلاثہ نال کتنی محبت رکھ دیں، پیاریاں دے نام تے نام تاں ہی رکھے جاندے میں انہاں دیاں یاداں تازہ رہن۔ عمران خان نو رب پتر دیوے نا، دے ہی سکدا ہے، اللہ کل شیء قدیر ہے، تے جے دیوے تے کیا ہو عمران خان پتر دا نام نواز شریف رکھے گا؟ زرداری رکسی نہیں رکسی، کیوں؟ انہاں دی تے سیاسی مخالفت ہے، تے جے سیاسی مخالفت ہوئے تے پتر دا نام سیاسی مخالف دے نام تے نہیں رکھدا، تے پھر اہل بیت خاندان نبوت نے خلفائے ثلاثہ دے نام تے نام کیوں رکھے؟ کیونکہ انہوں نے پتہ سی لوگ کسی بھولے چ نہ رہن، اسی کسی موقع تے بھی نہ ہو ساڈے تو جدا ہے، نہ اسی انہاں تو جدا ہو۔ ایک پتر ہی چھوڑیا سی نا امام زین العابدین امام حسین نے، ایک ہی شہزادہ رہ گیا، پوری نسل حسینی ادھے تو چلی، انجی گل ہے نا، تے پھر علی اکبر ہی پیچھے چھوڑ دیں دے، علی اصغر نو کیوں نہیں چھوڑیا، زین العابدین نو کیوں چھوڑیا؟ ادھے وچ حکمت سی تے میرے امام دا تصرف سی، کیونکہ علی اکبر دی والدہ ام لیلہ، علی اصغر دی والدہ ام رباب، امام زین العابدین دی والدہ شاربانو، شاربانو بچو جمعہ پتر اس تو چھوڑیا، کیونکہ شاربانو نال حضرت امام حسین دا نکاح حضرت فاروق اعظم نے پڑھیا تھا، اس بی بی بچو جمعہ پتر حسین اس کو پیچھے چھڑ کے گئے تاکہ میری نسل بچو اصلی نسلی حسینی سید ہویا، نسب وال ویکھے گا علی نظر آئے گا، نکاح وال ویکھے گا عمر ابن خطاب نظر آئے گا۔ یہ تو کسی موقع تے جدا ہی نہیں۔ زین العابدین اجازت منگی، فرمانا بیٹا بس میرا امتحان ختم ہوئے گا، تیرا کلے دا شروع ہو جائے گا۔ ابا جی میرا امتحان کیویں شروع ہوئے گا؟ فرمایا جدو میری شہادت تو بعد سکینہ تڑپے گی ان حوصلہ تو دیں گا، دربار یزیدی کتے بھونکن گے، اس وقت حوصلے تے تحمل دے نال جواب تو دیں گا، پردے دار بیبیاں نو اٹھاں دیاں ننگیاں پشتاں تے سوار کیتا جائے گا، انہاں دی کمان تیرے ہاتھ وچ ہوئے گی، اور انہاں سواریاں نو لجا کے جدو شام دے لوگ آوازاں کسن گے انہاں دی بیبیاں دی عصمت دا تحفظ تو کریں گے، اور بڑے حوصلے دے نال میرے پترا سفر کرنے مدینے جانے تے جا کے نانا جان دی بارگاہ وچ میرا سلام عرض کرنے۔ پھر ننی سکینہ نو میرے امام نے پیار دیتا، 7 سال دی بیٹی ہے، 7 سال آپ دی عمر ہے، جدو پیار دے کے میرے امام رخصت ہون لگے تے فرمایا لے دیے اج زور دے سائے ڈھلن گے تو یتیم ہو جائیں گی۔ عمر چھوٹی سی، ننے ہتھاں نال باپ دا دامن پکڑ کے آدھی ابا جی یہ بھی دسی جاؤ یتیم کینوں آدھے؟ فرمایا دھیے جدا باپ دنیا چھوڑ جائے، باپ دا سایہ اٹھ جائے، وہ بچہ یتیم ہے، تے ننی ہاتھ بن کے آکھیا جدا پیو ٹر جائے وہ یتیم ہے، تے جدا سہرے نال علی اکبر ٹر جائے، جدی پھپھی دی جوڑی ٹر جائے، جدے چاچے دے پتر ٹر جان، جدے ویران دیاں جوانیاں لٹ جان، جدا چاچا بازو کٹا دے، ان کی آکھیا جائے گا۔ اس موقع تے بھی سیدہ زینب دلا سے دین دی، کیا حوصلہ سیدہ زینب دا بھی، کہ 2 پتر بھی قربان کیتے، بھرا بھی قربان کیتے، پورا کنبہ ذبح پہ 72 لاشاں جس گھارے چ پیاں ہون، تے پھر حوصلے نال اور صبر و تحمل دا دامن نہ چھڈن۔ حسین پاک ٹر دی واری آکھیا زینب قدم قدم تے یاد آواں گا لیکن صبر دا دامن نہیں چھڈنا، منہ تے تمانچے نہیں مارنے، گریبان چاک نہیں کرنا، جتھے یاد آواں وبشر الصابرین، بس اے وظیفہ نہ بھولنا۔ اور پھر امام جدو میدان وچ جاندے کئی 100 یزیدیاں نو واسلے جہنم کر دیں، کئی 100 یزیدیاں نو واسلے جہنم کرن تو بعد پھر میرے امام دا سر جدو سجدے چ ہوندا ہے نا، یزیدی اس وقت چھپے ہوندے کہ کلے کلے گئے تے ایک بھی نہیں بچنا، وہ پلاننگ کر رہے ہیں ادھر نبی دا نواز آدھا سی رب دی عبادت کر لی، وہ تلواراں تے تیر لہرا کے آئے کہ عبادت کر رہے جی، ادھر حسین دا سر سجدے وچ الصلاۃ معراج المومنین دیاں لستاں لٹ رہے ہیں۔ علماء بیٹھے پوچھ لو، قرآن آکھدا ہے، آیت دا ترجمہ میں کر رہا میں آیت نہیں پڑھدا، سجدے والی آیت ہے
کہ سجدہ کر اور رب دے قریب ہو جا، یعنی سجدہ ایک ایسی عبادت ہے جہدے بھی سب تو زیادہ اللہ دا قرب ملتا ہے۔ ہن حسین سجدے وچ بھی ہے تے شہید دے خون دا قطرہ زمین تے بعد وچ گردا ہے، بے پردہ خدا دا جلوہ پہلے ویکھ لیندا ہے۔ ہن او جلویاں دیاں لستاں لے رہے ہیں، اتوں تلواراں تے تیر آ رہے ہیں، تے پھر ایتھے میرے گولڑے دے چراغ پیر نصیر بولے سبحان اللہ۔ ہن اخیرلی باری سبحان اللہ ضرور کہہ دینا۔ پہلا شعر جنوں مطلع آکھدے او علماء دی نظر، کیونکہ وہ سمجھنا بھی علماء نے۔ اگلے شعر سارے تہاڈی نظر۔ حضرت چراغ گولڑا شاہ نصیر الدین نصیر آپ فرماندے جس کی جرت پر جہان رنگ و بو سجدے میں ہے، آج وہ رمضا شنائے سر ہو سجدے میں ہے۔ اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ، جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے، جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے۔ اے حسین ابن علی تجھ کو مبارک یہ عروج، آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے، آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے۔ ابن زہرا تیری اس شان عبادت کو سلام، سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے۔ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت، جگر گوشہ قاضی ملت۔ میرے امام دا سر سجدے وچ اللہ دا قرب ملیا، ہن عابد تے معبود دی گفتگو ہو رہی۔ حضرت پیر نصیر فرماندے اے جڑی گفتگو ہو رہی، کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر۔ صرف غور کر لو، سبحان اللہ پہ نکل آئے گی۔ کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر، کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر۔ عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے، عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے۔ سجدے دی حالت میں سنان بن انس نے نیزہ ماریا، میرے نبی دا شہزادہ پہلو دے پل زمین تے گریا، شمر لئیر آیا سر کٹیا، نیزے دی نوک تے بلند کیتا، یزیدیاں رقص کیتے بھنگڑے پائے نعرے بازی کیتی۔ حضرت امام زین العابدین جدو باپ دا کٹیا سر نیزے دی نوک تے چڑیا ویکھیا، آپ دے سکتہ تاری ہے، بابے دا سر ویکھ رہے۔ یزید دے کتے قریب آئے، آکے آکھن لگے لے زین العابدین اساں تیرے باپ دا سر تن تو جدا کر دیتا۔ حضرت سجاد پاک نے فرمایا او دنیا دے کتے ہو، میرے باپ دا سر تن تو جدا ہویا ہے، قیامت تک میرا بابا پنج تن تو جدا نہیں ہو سکتا۔ نہ میرا باپ پنج تن تو جدا، نہ میرا باپ اللہ دے قرآن تو جدا۔ دھر تے کربلا دی سرزمین تے وے، سر نیزے دی نوک تے وے، لیکن اللہ دے قرآن دی تلاوت جاری ہے، اللہ دے کلام دی تلاوت۔ ابن عساکر نے لکھیا سر حسین نے کلام کیتا،
اور پھر شام دے بازار آگئی سر حسین تلاوت کرنا جا رہا علامہ کاشفی نے لکھیا سر حسین وچوں اللہ دے کلام دی آواز آ رہی اتھے قاری قرآن پڑھے سنن والے آدھے بابا سبحان اللہ اور جدو کربلا دے قاری اللہ دا قرآن پڑھیا ہوئے گا تے بغیر گھر دے پڑھیا ہوئے گا پھر ادو میرا وجدان آکھدا جنت دیاں حورا باریاں کھول کے اے صدا لائی ہوئے گی کہ یاری یاری ہر کوئی آکھے یاری یاری ہر کوئی آکھے حسین دی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری سیخ دے اتے مکھن جمانا ایتا ڈاٹیوں تھا کم میں بچڑے دے کے دین بچانا میرے پیر حسین کا کم ہے نیزے دی نوک تے سر بلند شام دا دربار یزید آیا سر حسین یزید دے سامنے رکھیا گیا قاضی ثناء اللہ پانی پتی نے لکھیا کہ حسین دے لبان تے چھڑی رکھ کے یزید لئی نے آکھیا اج میرے بدر دے بابے جیندے ہوندے اے دیکھ کے خوش ہوندے میں اپنے بدر دے بابیاں دا بدلہ نبی دے خاندان کو لے لے اے یزید جدو لبے حسین تے چھڑی رکھی نا روم دا سفیر اس دربار وچ موجود سی اس پوچھا کدا سارے یزیدیاں دسیا حسین ابن علی دا انہاں آکھیا جڑا تواڈے نبی دا نواسا حسین ایو سی میں کہا بالکل روم دا سفیر حیران ہو کے آکھدا ہے کہ ساڈے عیسیٰ علیہ السلام دے گدے دے کھر دا نشان ایک جا تے لگا ہوا ہے جس گدے دی سواری عیسیٰ کردے سن عیسیٰ دی اولاد کوئی نہیں شادی نہیں ہوئی انہاں دی سواری گدا گدے دے کھر دا نشان ایک جگہ تے لگا اسی تو نشان ہی نہیں مٹن دیتا اسی تو اس نشان دا حیا کر دیں تے حیرانگی دی گل ہے تسی اپنے نبی دا نواسے شہید کر دیں ایک گل سن کے یزید آدھا مینوں تیری سفارت دا لحاظ نہ ہوندا میں تیرا سر بھی قلم کرا دیندا اس آکھا کمینیاں سفارت دا لحاظ کرتا ہے رسالت دا تینوں کوئی حیا نہیں آیا کہ تو مصطفیٰ کریم علیہ السلام دی لخت جگر دا لخت جگر ذبح کر دیتا دوستان گرامی امام زین العابدین نو گردن تک زنجیراں جکڑیا گیا پیراں تو لے کے گردن تک اور پھر دربار یزید وچ ایک یزید دا کتا آکھدا سنا زین العابدین اج نکارے کدے وج رہے کدے نعرے وج رہے امام زین العابدین خاموش ہیں نال ہی اذان ہوئی اذان دا وقت آیا اذان مؤذن نے دتی جدو مؤذن نے آکھیا اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فوراً امام زین العابدین نے فرمایا کی آکھیا سیا اس آکھیا میں اے آکھیا 10 نکارے کدے وج رہے فرمایا اذان سنیا اس آکھیا سنیے امام زین العابدین نے فرمایا دنیا دے کتیا پھر 10 نہ محمد تیرا باپ ہے یا میرا باپ ہے دربار تواڈا حکومت تواڈی تنخواہ دار معظم تواڈا تے نبوت و رسالت دی گواہیاں میرے نامے دی یاد رکھنا اس پورے واقعہ کربلا دے پیچھے یزید دا کردار ہے بس میری تقریر ختم ہو گئی باروی صاحب وہ کسی آکھیا ہے بڑا خوبصورت شعر کہ قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں نقطہ با کا بھی ادراک نہیں ہے جن کو آج وہ حافظ قرآن بنے بیٹھے اور دشمن حیدر کرار کو جنت کی طلب بن بلائے ہوئے مہمان بنے بیٹھے اے میرے رب محمد کسی کرار کو بھیج لوگ ہر موڑ پہ مروان بنے بیٹھے کہ قیامت دا دن دسے گا کہ جدو میرے مصطفیٰ کریم علیہ السلام تاج شفاعت پا کے آن گے حضور علیہ السلام نے نہ شہزادیاں دے بارے فرمایا سی جدو ہما فی الجنہ
انہاں دا نانا جنتی ہے، وابوہما فی الجنہ انہاں دا باپ علی جنتی ہے، وامہما فی الجنہ انہاں دی ماں فاطمہ جنتی ہے، وعمہما فی الجنہ انہاں دا چاچا جعفر جنتی ہے، وعمتہما فی الجنہ انہاں دی پھوپھی ام ہانی جنتی ہے، وخالاتہما فی الجنہ انہاں دیاں ماسیاں زینب رقیہ ام کلثوم جنتی ہیں، وہما فی الجنہ اے دوویں آپ جنتی، ومن احبہما فی الجنہ جڑا جڑا انہاں نال پیار کردا سرکار فرمایا وہ بھی جنتی ہے۔ حشر دا میدان دسے گا، میرے پیر نصیر فرمایا خواہ یہ میری فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے، یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ میری دعا ہے اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے۔ قبلہ عرفان صاحب نے میں نے حکم دیتا، انہاں دے حکم تے میں حاضر ہویا، میں شکریہ بھی ادا کردا، معذرت خواہ بھی ہاں کہ میں تانوں انتظار کرنا پیا۔ میں ہن واپس سرگودا پہنچنا ہے، میرے واسطے دعا کرنا اللہ خیر خیریت نال لے جائے۔ میں تواڈے ساریاں واسطے دعا کرنا اللہ صدقہ پنجتن پاک دا اج دی یہ محفل ساریاں واسطے آخرت وچ بخشش کا سبب بنا دے۔ اللہ تعالیٰ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ عرفان صاحب جس مقصد واسطے محفل کا اہتمام کیتا اللہ کریم انہاں کامیابی عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ۔